امام سارے صحابہ منیا امام بعد انبیاء دے جس دا مقام سارے صحابہ منیا امام صدیق وانگو نہ کوئی معتبر ہے صدیق وانگو نہ کوئی معتبر ہے صدیق اکبر صدیق اکبر خلافت دے اندر اول صدیق صداقت دے اندر اول صدیق خلافت دے اندر اول صدیق صداقت دے اندر اول صدیق سیدہ رفیق اے پیارا سسر ہے سیدہ رفیق اے پیارا سسر ہے صدیق اکبر صدیق اکبر دختر تے دولت سیدے لٹائی نہ کوئی چیز آتا تو اس نے چھپائی دختر تے دولت سیدے لٹائی نہ کوئی چیز آتا تو اس نے چھپائی جیڑا بھونکے اس نو او بندہ نہیں کھر ہے جیڑا بھونکے اس نو او بندہ کنر ہے جیڑا بھونکے اس نو او بندہ نہیں کھر ہے صدیق اکبر صدیق اکبر صدیق اکبر ذرا جھنڈے لہراؤ صحیح طریقے نال بکتے نے جیڑے اس دی قدر نو پیارا صدیق خیر البشر نو بکتے نے جیڑے اس دی قدر نو پیارا صدیق خیر البشر نو دشمن مچایا ایویں شور و شر ہے دشمن مچایا ایویں شور و شر ہے صدیق اکبر صدیق اکبر باغ فتق دے دے جو تانے اس دے جہنم دے وچ ٹھکانے باغ فتق دے دے جو تانے اس دے جہنم دے وچ ٹھکانے ایسے لعینہ تے رب دا قہر ہے ایسے شیطانہ تے رب دا قہر ہے ایسے لعینہ تے رب دا قہر ہے صدیق اکبر صدیق اکبر رب نے سمایا آقا دے نالے گزرے جنہانو 1400 سالے رب نے سمایا آقا دے نالے گزرے جنہانو 1400 سالے پہلو نبی وچ جڑا جلوہ گر ہے پہلو نبی وچ جڑا جلوہ گر ہے صدیق اکبر صدیق اکبر نالے صدیق نالے عمر ہے جنت تو آلہ عیشہ دا گھر ہے نالے صدیق نالے عمر ہے جنت تو آلہ عیشہ دا گھر ہے صفدر او جنت تو بالا تر ہے صفدر او جنت تو بالا تر ہے صدیق اکبر صدیق اکبر آقا دا سونا جو ہم سفر ہے بہندی قدر ہے صدیق اکبر صدیق اکبر